مولا علی پاک نے قرآن لو میں آیت تطہیرہ دوبارہ پڑھنا منو لگدا اج بھی تساں قرآن تو باہر نہیں مینوں جان دے اللہ نے اعلان فرمایا انما یرید اللہ فرمایا سونیا بیت اللہ نو ابراہیم خلیل پاک کرے گا اسماعیل ذبی پاک کرے گا تیرے گھر نو رحمان آپ پاک کرے شاہ جی بندہ ایک اونا پاک کر سکتا کسی نو جنہ بندہ پاک کرن دے قادر ہو سبحان اللہ جنہیں کو قدرت ہو جنہیں کو قبلہ پیر صاحب طاقت ہو صدقے جامعہ جڑا آپ ہی قادر مطلق آپ ہی ساریاں قدرتاں دا مالک ہے اس پاک کیتا ہے تے پانچ تن پاک ہن تو تھی اجازت دیو تے میں قرآن پاک پھر پڑھا گے انشاءاللہ اسی بڑی بڑی ہمت کی پورا گھنٹہ قرآن پاک سن لیا یہ سارے پاک آج ایک میں پاک بی بی دی گل کرنی ہے جیڑی انی پاک ہے انی پاک ہے انی پاک ہے انہاں دا نام لین لگیاں لا محدود کروڑاں ارباں خرباں مرتبہ سوچنا پیندا ہے تیری زبان اس لائق ہے تو حسین دی ماں دا نام لے سنانا ہے نا الضرورت بھی ضرورت شیئین جائزت میں تحت میں قانون علماء سمجھ دے میں نام لے رہے ہیں تیری زبان اس لائق ہے کہ تو بی بی پاک دا نام لے میں بی بی پاک آقا تے سمجھ آیا کہ حسنین کریم مہندی اماں جان دی گل ہو رہی حضرت امی خدیجۃ الکبریٰ تیری میری روحانی امی جان کہندی نے میرے پیٹ وچوں نا اللہ اللہ دی آواز آئے ذکر دی آواز آئے تے فرماندی میں کدی بیڑے جاواں کدی اندر آواں کہ کون اللہ اللہ پہ کردا ہے جملہ سنو گے ٹھر جاؤ گے میرے مصطفیٰ علیہ السلام گھر آئے کہ خدیجہ پاک نوں پتہ سی ساڈے آقا ہونے جڑے بیٹھے فرشتے ہوندے نے خبراں عرش دیاں دندے آئے تے کہندے نے سرکار اے نا ساڈے گھروں اللہ اللہ دی آواز ہوندی تے ہونی بھی میں کلی ہاں دائیں بائیں اگے پیچھے سارا کچھ وینی ہے تے کلی ہوندی ہے تے اللہ اللہ دی آواز ہوندی ہے میرے مصطفیٰ فرمایا شیخ الاسلام نے لکھیا ہے کہ یہ جدو حضور نے سنیا نا تو حضور فرمایا اے خدیجہ یہ کوئی باہروں نہیں پیا کردا یہ تیرے بطن دے اندر یہ وہ بچہ ہے جڑا ذکر پہ کردا ہے میرے مصطفیٰ فرمایا بچی ہے الٹرا ساؤنڈ نو مان جاندے ہو نبی واری بھی بولنا سبحان اللہ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا بیٹا نہیں بیٹی اور میرے مصطفیٰ علیہ السلام نے جدو زہرا پاک دی ولادت بسعادت ہو گئی روایت شاہ میں وقان حضرت امی خدیجہ کے نے جدو زہرا بطول دی آمد ہوئی سجے بھی نور کھبے بھی نور اگے بھی نور پیچھے بھی نور چکے جڑی آ رہی ہے اے او دی نسل او دی شہزادی ہے جنہ اعلان اول میں خلق اللہ نوری اللہ دا اعلان قد جاءکم من اللہ نور جنہ دے بارے ماں دا اعلان خرج من نور اے آرہی آنے دے نور بڑھ کے دائیں بائیں کے پیچھے نور نور بریلی دے باپے نے تے ہاتھی مکا چھڑی فرمایا میں کی دسا کہ زہرا کیسی نور تیری نسلیں کرسی تے بیٹھے نے تے علیل نے تے بیٹھے ہیں ویسے بھی ضعف ہے کمزوری ہے لیکن دو میں ہاتھ ملانے کر کے نا تے زہرا پاک بھی عقیدت میں کہہ رہے ہیں تیری نسلیں
بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا آقا جی تو ہے عین نور تیرا سب گھرانا نور کا حضرت سیدہ کائنات آپ کی ولادت ہو گئی حضور آئے نے امی جی خدیجہ الکبریٰ عرض کی تھی آقا اللہ نے بیٹی دیتی ہے میرے نبی نے فرمایا خدیجہ پریشان نہ ہوئی اللہ پیدل پیتیاں دے رہا اے چوتھی بیٹی آئی میرا جملہ سن کے جڑے رو رہے ہو مزید تڑپ جاؤ اے میری تھی آئی میرے نبی نے فرمایا تیاں نو اللہ نے رحمت بنایا ہے تے بیٹیاں نو اللہ نے نعمت بنایا ہے اور یاروں نعمت کے بارے پوچھیا جانا ہے رحمت داتے کی صحابی کوئی نہیں میرے مصطفیٰ نے فرمایا اے خدیجہ اے میری او بیٹی آئی جیدی چادر دا صدقہ جگ دیا تیاں نو عزتاں دیا چادر مزید مل جان گیا اے خدیجہ نہ روئی ہر نبی دی نسل انہاں دے پتراں تو جاری ہوئے گی میری نسل زہرا بطول تو جاری ہوئے اور میرے موسی نہ بچپن سے ایک دن نہ ماما کہندی ہیں نا تیاں نو کہ تیے کچھ لینا ہوگا کہ میرے نال گل کری بابے نال تیاں چکدیاں گل نہیں کردی تے پھر زہرا بطول دی شرم و حیا اللہ اکبر کیویں لفظاں وچ بیان ہو سکے چھوٹی جی عمر ہے تے حضرت خدیجہ کہندیاں نے اے فاطمہ جی امی جی فرمایا میں تینوں کوئی نواں جوڑا نہ لے آ دیاں تانوں پتہ تیاں تے منگدیاں ہی نہیں اللہ دی قسم ہیں میں تانوں لے آ نہ دیاں امین صاحب نے ڈاکٹر صاحب اس تیرے تے بیٹھنے والے ہو تھے شیخ قصور دی دھرتی تے بابا بلّہ شاہ صاحب نگر تے نظر وچ بیٹھنے والے ہو جدوں امی خدیجہ الکبریٰ نے کہنا لے آ دیاں تے حضرت فاطمہ دی چھوٹی جی شاہدی عمر آپ دی دادی جان کہندی نے امی جی مینوں سوٹ نہ دیو مینوں دینا ہے نا تے مینوں میرے بابے مصطفیٰ دا مصلا دے دو ہائے ہائے میرے بابے مصطفیٰ دا مصلا دے دو یہی وجہ رو کے کہندی اتھن مالکہ کدی تے ایڈی رات کوئی لمبی بنا تیری یہ بندی رج کے تینوں سجدہ ہی کر دے تیری رات مک جاندی ہے تے میرا سجدہ ہی نہیں مکدا سجدہ ہی نہیں مکدا اور حضرت بی بی پاک آپ دی علی شادی نہیں ہوئی کہ قریشی عورتاں چل کے نبی پاک دی بارگاہ چلیے کہ ایسے قبیلے دی بیس تے کہنے لگے ساڈے گھر شادی ہے تے زہرا پاک نو کر لو میرے نبی فرمایا میں تھی نو پوچھاں گا تے پھر دساں گا پوچھ کے تھی نو دساں گا اچھا بیاہ تے کرنا ہوئے تے حضور فرماندے نے پوچھ کے دساں گا تے جے بیاہ کرنا ہوئے ادو نہیں تیاں کو پوچھنا چاہیے چپ کر گئے پتر تے آپ پچھا لیں دے نا پوچھ لیں دے شاہ جی ہوتے میرے ابو جی حضور فرمانے ہوتے ہیں نو دے کے آنے نا اتھے کرو تے تی کو نو بھی کدی پوچھ لیا کہ یہ تیرا نکاح کتھے کری یہ بھی حضور دی سنت ہے بیٹیاں والے ہو
انہاں بیٹیاں نوں اتنا مظلوم نہ بناؤ. میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا پوچھاں گا تے دساں گا. زہرا پاک نے پوچھیا تے زہرا پاک نے ہاتھ جوڑے تے خاموشی دے اظہار کیتا تے سیدھی جی گفتگو کیتی تے میرے نبی جج کر گئے. حضرت خدیجہ الکبریٰ دی تربیت بھی سی, میرے نبی دے خون دا اثر بھی سی. سبحان اللہ. بڑے آرام نال شاہ جی آپ دی دادی جان کہندیاں نے ابو جی میں ٹر تے جاواں تے میرا لباس ہے فقیر دا. سبحان اللہ. فقیر دا تے 10 ٹانکے لگے نے چادر. بعد نے کہا 12 ٹانکے لگے سی. بعد نے کہا 10. کسی نے کہا 10 کیوں نہ کہا 10 اس واسطے کہ امام علی پہلے موجود سن تے اگوں پھر 11 امام آنے سن تے محمد تو لے کے محمد تک سارے ہی پاک یعنی محمد بن عبداللہ نبی تے محمد بن عبداللہ امام مہدی سارے ہی پاک. حضرت خدیجہ الکبریٰ آپ دا وصال ہو گیا کہ حضور اپنی دھی نوں پوچھتے رہے بیٹی بھیج دیاں حضور بابا جی اونا میرا لباس ویکھ کے نا تھانوں مذاق دا استہزاء بازی دا نشانہ بنان گے تے میں نہیں یہ جانا. حضور خاموش ہو گئے. جبریل امین زہرا پاک پردے وچ ہوئیاں تے آگے کہنے نے سونےو زہرا نوں پوچھ لو جی عرشاں تو جوڑا آ جائے پھر تے ٹر جان گیاں. ہائے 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 بابے دی عزت واسطے جی عرشاں تو جوڑا پا کے چلیاں جان پھر تے چلیاں جان گیاں جی پھر چلی جائے. ایک روایت ہے کہ گئیاں اسی جوڑے وچ لیکن انہاں دی اکھ وچ اللہ رب العزت نے ایسی چیز پیدا کر دی تھی کہ جدوں آئیاں نے وہ ویکھدیاں رہ گئیاں ایہو جا لباس اج تک اساں ویکھیا ہی نہیں. ہن قبلہ شاہ جی مفتی صاحب والا مرشد قادری صاحب موجود ہے جس نے زہرا پاک نیوی پا کے گئیاں نے آسے پاسے کنیزاں نے وچکار زہرا بطول پردے دی حالت وچ جا رہیاں نے. اگے کامرا بیبیاں نے آکھیا نہیں جدوں مصطفیٰ دی دھی آئے اسی اٹھ کے استقبال نہیں کرنا. او دے لباس نوں ویکھ کے مذاق اڑا گیا. انج سمجھو سٹیج بنے آیا ہے بیبیاں شاہ جی سٹیج تے بیٹھی ہوئیاں نے. ادھر زہرا بطول بنت رسول دی آمد ہو گئی. اے ہولی ہولی اچا ہونا شروع ہو گئیاں نے. تے زہرا دا مانا کلی تے جتھے بھی کلی ہوئے اتھوں خوشبو دے ہلے آوے. جڑے ویلے بیبیاں دے کول زہرا بطول گئیاں نے آئی ہولی ہولی کھڑیاں ہو گئیاں تے اینو خوشبو سن کے کہندیاں نے زہرا خوشبو کتھوں لئی آ. فرمایا مصطفیٰ دے بدن دا صدقہ میرے وچوں آوندی رہندی یہ کپڑا کتھوں لے کے آئی. زہرا بطول نے آکھیا اے کپڑا میرے بابا اللہ دے نبی نے مینوں عطا فرمایا ہے. یہ انہاں کتھوں لے آئے؟ یہ نہ ملک شام دا لگدا ہے نہ عراق دا لگدا ہے نہ یمن دا لگدا ہے نہ مکے دا لگدا ہے. یہ سو دے کپڑا کتھوں لے کے آئے؟ آکھیا دتا میرے بابے حبیب نے میرے مصطفیٰ نو جبریل نے تحفہ دیتا ہے. یہ جبریل کون ہے؟ آکھیا فرشتیاں دا سردار ہے. انہیں لے آندا کتھوں ہے؟ یہ جنت وچوں. یہ جنت کی زہرا کہندیاں نے جیڑا وی میرے بابے دا نوکر ہو جائے گا جنت اودے ناویں ہو جائے. وہ ساریاں بیویاں پڑھ رہیاں نے لا کلمہ سارے پڑھ لو سارے دی گواہی پہ جائے گی. آکھو لا اس کلمے تیرا گئی نیارے میں وہ اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے
ساری تھوڑیاں مریدیاں بن گئی ہیں کلمہ پڑھ کے تھوڑیاں غلاماں بن گئی ہیں حضور میں جاندی گئی ہیں کفر نکل دیا گیا ایمان داخل ہوتا گیا اور پھر وہ ویلا آیا کہ زہرا پاک دی شادی ہو لگی مولا یہ ٹورن والے پتہ کون سن نبی پاک ایک دا نام ابو بکر ہے ایک دا نام عمر فاروق ہے یہ دونوں شخصیتاں مولا علی دے کول گئے جا کے کہندے نے جی تسی نبی پاک نال گل کرو زہرا پاک دا رشتہ تواڈے واسطے قبول کر لیں سبحان اللہ یہ کوئی اج دا منڈا سی مولا علی کہندے نے میں تے رشتے دی گل تے نبی پاک نال تے میں پلیاں بھی نبی دے بیڑے وچ میں کی کراں اکھاں وچ آنسو ڈگ پے اج کدی میرا ابو ہوندا نا سبحان اللہ اج کدی میرا پاپا ہوندا نا تو یہ آپ گل کردا اج کدی میری ماں ہوندی وہ آپ گل کردی میں ہن کراں کیوں نہ کراں تسی اگر آ گئے ہو تو میں کر دینا لیکن ماں ہوئے تے باپ ہوئے تے رشتے ماں پہ کر دیں لیکن خدا دی قسم جڑا ہوئی یتیم جائی جدے صرف تو ماں بھی چلی گئے جناب ابو طالب بھی چلے جائیں لڑائیاں جھگڑے پہ گئے میں جناب ابو طالب بڑا محتاط ہو کے آکھیا میرے دل نو میرا خدا جاندا ہے جناب ابو طالب آپ اندے تے گل کر لیں گے میں نے دسو جو تو رشتے دی گل ابو بکر تے عمر نے کیتی ہوئے گی علی پاک انہوں پھر ماں باپ دی یاد نہیں آئی ہوئے گی تے رو کے آکھے آیا ہوئے گا باپ مرے او سرا ننگا ہوئے باپ مرے سرا ننگا ہوئے ات ویر مرنے ویڑا ویلا باپ مرے ات سرا ننگا ہوئے ات ویر مرنے کنڈے خالی ماما مرنے محمد بخشا اتقان کرے رکھوالی باغ الدری ہریل توتا بوے ڈالو ڈالی جس باغ دا یارو ٹر جائے مالی پھر رب ہی اودا علی المرتضی کرم اللہ کو وجہ گل کریم آپ خیال لے کے آ رہے ہیں جا جا چلا جا جس نبی دی بارگاہ وچ جانا ہے او نبی بے خبر نہیں جا کے بیٹھے نے اج دا کوئی نام لحاظ پیر ہوئے او دے کول بھی رش لگا رہی ہے تے لوگاں نے ویکھو کنی دے کول کیدری کنا کروڑ 6 لوگاں دے سے غلام تے یارو جڑا جگاں دا پیر ہوئے رب دا حبیب ہوئے آپ دی بارگاہ وچ لوگ آ رہے ہیں دکھڑے سنا کے دکھاں دا مداوا کروا کے جا رہے ہیں علی المرتضی
نگاواں خم کر لیا نے عرض کیتی آقا میں حاضر ہو گیا فرمایا کیویں آیا ہے عرض کیتی آقا میں آ گیا تیسری بار فرمایا علی پال اپنے تے زہرا دے نکاح دے وچ ہلدی آیا ہے عرض کیتی آقا تانوں تے ساری خبراں میں کی بولا میرے نبی نے فرمایا علی جی آقا فرمایا عرشاں تے نکاح ہو گیا ہے تھلے نکاح مینوں پڑھنے دا حکم ہو گیا لویا کرے جو سبحان اللہ کیا جے خدا دی قسم جملہ سنو گے بیڑا پار ہو جائے گا میرے مصطفیٰ علیہ السلام آپ نے جب نکاح پڑھایا حق میں عرضی گل آئی آکھیا زہرا جی بابا فرمایا 400 مثقال چاندی دے بدل تہاڈا نکاح علی نال کر دیواں سید نو گواہ بنا لیا جے جڑا میں جملہ کہہ رہا تہاڈا نکاح علی نال کر دیواں عرض کیتی بابا میں کبھی نہیں بولی اجازت دیو تے کوئی جملے عرض کراں حضور فرمایا زہرا بول عرض کیتی بابا علی قبول حق مہر قبول کوئی نہیں زہرا کی جانے عرض کیتی بابا تسی ساری ساری رات امت نو یاد کر کر کے روندے رہندے ہو جے میرا نکاح آسماناں تے ہو گیا ہے اللہ نو آکھو علی والو حق مہر بھی ہوئی دے دے اے زہرا کی چلیے عرض کیتی بابا اگر حق مہر دینے رب نو آکھو حق مہر دینے میرے بابے محمد دی ساری امت دا بیڑا پار ہو جائے رسول بھی راضی ہے رسول بھی راضی اور بعد روایات اندر 6 مہینے بعد رخصتی ہوئی رخصتی دا ویلا آیا کہ حضور کریم علیہ السلام نے حضرت ام ایمن آپ کو کیا کہ تسی انہاں نوں تیار کرو تے توڑ دیو کہ میرے نبی دی ماں پالن والی ماں برکہ بی بی حبشہ دی رہن والی ٹورو بڑی معذرت نال جب رخصتی دا ویلا آیا کہ زہرا رو رہی ہیں میرے نبی پاک دی بارگاہ عرض کی تھی آقا زہرا تے رو رہی ہیں حضور آپ گئے میرے وال ویکھیا جی کیویں بلا تشبیہ و تمثیل میرے کولو ہاتھ ہے بلا تشبیہ و تمثیل ہاتھ میرے نبی نے زہرا دے سر تے رکھیا سبحان اللہ تے کہندے نے تھی کیوں رونی اللہ دی قسم اے بابے بیٹھے کچھ کوئی نہیں جڑے صاحب کسب نہیں دے یعنی کم کاج نہیں کردے تے بیٹے انہاں نوں پیپٹ منی دیندے تے خرچہ دیندے اے جوڑ جوڑ کے نہ کو مفتی صاحب تھیاں جدوں آون نہ پیکے پھر تھیاں نوں دے چھڑ دے سبحان اللہ تے بھرا پتہ کی کہندے بابا سانوں تو آکھیا سی کل ہی میرا خرچہ مک گیا 3 دن پہلے ہی خرچہ لے لیا اس واسطے لیا سی کو تھی نوں دینا سی اگو تیاں نوں بڑے مان ہوندے نے بابیاں تے بھرا نوں ویکھ کے کہندی نا وی ویرا رام نال حالی ساڈا بابا زندہ ہے حالی ساڈا بابا زندہ ہے علامہ قاری اسد قادری صاحب جس ویلے میرے نبی پاک نوں پتہ لگا نا پتہ تے ہے سی بس پیغام پہنچیا تے آئے تے سر تے ہاتھ رکھیا تے زہرا پاک نے نظر اٹھائی تو رو رہی ہیں میرے نبی فرمایا کیوں روندی ہو کوئی علی والوں گل سنی جے نہیں بابا میں جیز تھوڑا پہ دینا تا پہ روندیاں نہیں بابا کوئی کوئی شادی کرن لگے اپنے سسرال کدی پیغام بھیجے کہ جو کوئی دینا جے اپنی مرضی نال سہل پسندی نال اگر دینا جے دے دو اسا جہیز نہیں خدا دی قسم علی بھی راضی ہو جائے گا زہرا بھی راضی ہو جائے گا میں جہیز تھوڑا پہ دینا تاں پہ رونی ہے زہرا پاک کہنی نہیں بابا اس واسطے نہیں رو رہی فرمایا بیٹی پھر کیوں رو رہی کوئی میرے والوں تنگی آئی ہے نہیں بابا تسی تے ایسا کھولو تواڈے نال تے کانٹا ہی کوئی نہیں تسی تے ایسی کلیو تواڈے نال تے ضرر تے نقصان ہی کوئی نہیں
جڑی گل زہرا نے کیتی ہے سنو گے سینہ چھنی ہو جائے گا. کہ میرے آخری کلمات علماء کیا رہے بیان کرتا جا میں مثال پہ پڑھنا ہے. یہ جس بی بی پاک آپ نے جو جملے میں نے نبی کی بار کی طرف کی تھے بابا میں نے توڑے والوں تنگی کوئی نہیں جائے نبی پاک کے بیگانے آواز سے بھی رحمت بن کے آئے نے تے میرے نبی دی تھی گئی عرض کر دیا نے بابا میرا توڑے والوں تنگی کوئی نہیں ہے میں نے توڑے والوں پریشانی کوئی نہیں ہے پھر روئی کیوں آکھیا بابا اج میری رخ دی دا ویلا آیا ہے میرے دل میں دلیل ہے کاش کدی اج میری سکی ماں ہوندی مینوں اپنے ہاتھاں دے نال ٹور دیندی. اے چٹیاں داڑیاں والے بابیاں نوں پوچھو تسی کیوں روندے ہو اوے تسی تے آپ دھیاں پتراں والے اوے تسی تے دوتریاں پتریاں والے کیوں رو رہے ہو. آکھن گے جدوں ماپیاں دی گل آئے پھر اپنا بچپن یاد آوندا ہے اپنا لڑکپن یاد آوندا ہے کاش کدی اج میری بھی ماں ہوندی کاش کدی اج میرا بھی باپ ہوندا اج مینوں بھی سینے لا کے کہندا پترا نہ رووی تیرا بابا تیرے نال اج میری بھی ماں ہوندی اج سینے لا کے کہندی پترا تیری ماں دیا دعا تیرے نال میں تے حیران اے پگ بن بابے چٹیاں داڑیاں والے اپنی چادراں نال تو صاف کر رہے لیکن جنی مینوں سمجھ آئی میں عرض کر دینا انہاں دے دھیاں پتر انہاں نوں ٹکڑے سناندے نے انہاں دے دوترے پوترے انہاں کول دعاواں کرواندے نے انہاں نوں یاد آوندا او کدی اج میری ماں ہوندی اسی ماں کول دعا کروانے اج کدی میرا باپ ہوندا باپ کول دعا کروانے اج بابیاں نوں جواناں نوں میں بچیاں نوں چپ کرواواں چپ ہون دی بجائے ابالے لے کے اونچی اونچی رون لگ پین گے او دی وجہ یہ لگیاں والے لگیاں والے او کدی چپ نہیں کری دے لگیاں والے کدی چپ پر بول میں کوئی میڈیا نے بڑا کچھ چھاڑیا تے مینوں ایک بندہ کہندا تھانوں رون لگیا پتہ ہی نہیں لگدا انج روئی دے او میں کہ جنوں لگی ہوے نا اونوں ہی پتہ ہوندا ہی
جدو کسی دی ماں یا باپ کی ختم تے گئے ریالٹی عرض کر رہے انہوں جا کے کیا ہوئے اللہ دی رضا لیکن پتہ ادو لگتا ہے جدو اپنے کلیجے نو ہاتھ پیندا ہے جدو اپنے دل نو ہاتھ پیندا ہے جدو کوئی سینے لا کے کہندے نا اللہ دی رضا بندہ ہو جدے نال پیار ہوے اودے سینے لگ کے ابالے لے کے رون لگ پیندا بال نکولے فجری ویلے تے نہ بول غماں دی بولی نہ ہاتھ تیرے نہ وس میرے او یتیم رہن والے اتنا بس میرے اتنے لکھے پہ گیا جھولی میرے نبی پاک نو ویکھیا گارا پاک نے نبی پاک نے لور میرے نبی پاک دی بارگاہ دے زہرا کہندی نے بابا موت میری گئی تسی کیوں روندے ہو فرمایا بیٹی تیری ماں دیا وفاواں یاد آ رہیاں نے جدوں لوگاں میرا انکار کیتا اونے میری نبوت دا اظہار کیتا لوکاں پٹیاں مینوں لوکاں دربار لائیاں نے تے جبیرا میرے مرم لاگ پٹیاں اوتے خدیجہ نے لائیاں نے تیری ماں دیا وفاواں یاد آ رہیاں نے صاحبو میرے نبی نے ٹھہریا نالے دعا کرنے مولا علی تے زہرا دی جوڑی بڑی سونی لگدی ہے مولا انہاں نوں اگوں جوڑی وی سونی عطا کر دے اے جڑا میں قربان علی قادری نو کہندا تھا نا تیری جوڑی رہ جائے گی جوڑی ہو جائے گی کیوں آندا تھا نبی پاک نے دعا کیتی سی نا تے ادھروں کہ حضور دا صدقہ دعا مانگنے اللہ قبول فرما لے اس گل تے میں اپنی بات نو تمام کراں پھر میرے نبی دے وصال دا وقت قریب ہے دروازے تے دستک کوئی طبقات ابن سعد ریاض الصالحین دیگر کتب کثیرہ نے بیان کیتا دستک ہوئی تے علماء بیٹھے آئے تے ایک الفاظ نے زہرا پاک نے پوچھا کون ہے شاہ جی میری نہیں محبت گوارا کرتے وہ جی دا پورا وال دا کچھ حصہ ننگا ہوئے ایک روایت 12,000 فرشتے سے دی جڑا سورج نو کھچدا طلوع کردا تے غروب 40,000 یا 70,000 محتاط بھی لے لو 12,000 فرشتہ دیکھ نہیں جو مڑدا انو آنکھوں ہاں بدیاں نہ لکھ انو آنکھوں تے نیکیاں لکھی جاتی بال دا ایک حصہ ننگا ہوئے تے سورج حیا کردا چڑھے نہ جی سورج حیا کردا چڑھے اس بی بی دی آواز ہوگی تے کوئی بار سن لے بس کنیزہ نے پوچھیا ہوئے گا کون آکھیا میں عرابیت کملی والے کا پتہ لینا ہے عبدالرزاق ساؤنڈ دے ذریعے میری آواز بڑی دور تک جا رہی پتہ لینا ہے زہرا پاک نے آنکھیں نو آخ دے جا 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 میں اپنے باپے دے دیدار وچ مصروف ہوں اے میرے بزرگ بیٹھے علماء بیٹھے صلحاء بیٹھے جوان بیٹھے تیاں میاں ہون نا شادی شدہ میرڈ بھی ہون مفتی صاحب جب انہوں نے پتہ لگے نا ابو جی بیمار نے اپنے چھوٹے بچے نو نال لے کے کہنے نے دوجے سکول جاندے سن تینوں نال لے کے آ گئی ہیں بس میرے کو رہا ہی نہیں میرے ابو جی بیمار نے تے تیاں آ کے خدمت کر دی تے تی دا نام ہی زہرا بطول ہو گئے تے بابا بھی رب دا رسول ہو گئے قریب آ کے نا تے بیٹھی ان بس زیارت کر رہی ہیں مٹھیاں گلاں کر رہی ہیں بابے دی نورانی پیشانی تے اپنے ہاتھ پھیر دیاں جنہاں نوں میرے نبی آکھیا زہرا ہاتھ تیرے نے جلوہ میرے ہتھاں دا نظر آؤ گا دوسری بڑی دستک تیسری بڑی دستک ہوئی واپس تو رہا نا میرے نبی نے مازار دے نین کھولے اللہ مرشد قادری صاحب میرے نبی ارشاد فرمایا زہرا کدے نال بوسیلہ
محو گفتگو میں عرض کی تھی بابا ایک عرابی ہے تیسری باری آیا کہنا میں تھوڑا پتہ لینا آیا عیادت واسطے آیا میرے نبی فرمایا کوئی بیمار ہوئے تو پتہ لین جایا کرو مثلا قربان علی قادری صاحب دے والد گرامی علی میں گناہگار میں تو فارغ ہونا تو میں چلا جانا جا کے انہاں دا پتہ لینا وہ دے اوتے کوئی ایسی گل نہیں یہ سمجھ لو جی بابے ہوری کیوں گئے میں اپنے ثواب واسطے گیا حضور فرمایا جڑا بندہ بیمار دی عیادت واسطے جاوے اگر سویرے گیا تے شام تک رحمت دے فرشتے دے واسطے دعاواں ہی کردے رہن گے شام نو گیا تے سویر دے تڑکے تک دے واسطے دعاواں ہی ہوندیاں رہن گیاں زہرا جاننی ہے نبی کون ہے عرض کی تھی واللہ اعلم ورسولہ اللہ جاندا ہے یا اللہ دا رسول بہتر جاندا ہے میرے نبی فرمایا بیٹی دساں ربی کون سی ذرا تسی سبحان اللہ بولو تو میں بھی دساں ربی کون سی میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا بیٹی یہ ربی ہے جڑا یارا کھولو یار کھو کے لے جاوے فرمایا بیٹی اے دروازے کھڑکا کے نہیں ہویا ہوندا اجازت لے کے نہیں ہویا ہوندا اے دروازے بند ہون تے انہاں نوں متا جی نہیں بیٹی اوے ربیا جڑا سنگیاں کولو سنگی کھو کے لے جاندا اے جڑا یارا کولو یار کھو کے لے جاندا اے جڑا چھوٹے چھوٹے بچیاں کولو کدی ماں نوں لے جاندا اے کدی باپ نوں لے جاندا اے فرمایا بیٹی اج سیرا دینے تیرے کولو میں محمد نوں بھی لے جانا ہے او یارو حضرت زہرا دیاں چیخاں نکل گئیاں عرض کردیاں نے بابا جس دھی دی ماں چلی جائے او باپ دے پویں تے چلی جاندی ہے جدا باپ چلا جائے او بھراواں دے پویں تے چلی جاندی ہے بابا کسے دا کوئی ہوے کسے دا کوئی ہوے بابا میرا تے ویر بھی کوئی نہیں دھیاں نہیں پردے سب باپ لے تے پتر لئی جگیرا چپ رہنا مو کچھ نہ کہنا دھیاں دیاں تقدیرا میرے نبی نے فرمایا ذرا نہ روئی اگر آنکھیں الا تردوینا انک سیدۃ النساء اہل الجنہ زہرا میں مصطفیٰ جاندیا تینوں جنتی عورتاں دا سردار بنائی جانا حضرت احتشام زہرا پاک دا ذکر سن کے جڑے اکھاں وچوں آنسو بہا رہے ہو تے معذور ہو رہے ہو اے پیغام اپنے گھراں تک ڈیلیور کرو زہرا پاک دی سیرت دی کتاباں لے کے اپنے گھراں وچ رکھو تاکہ کہ مغرب دی کاپی نہ کرن زہرا پاک دی تیری میری بیٹی کاپی کرے انہوں پتہ لگے کہ اے جویں اے ہن ایک مارچ ہویا تے بیبیاں ڈانس پیاں کردیاں وہ گھر رہے انہوں پتہ لگے میری عزت باہر نکل کے نہیں میری عزت پردے دے اندر ہے زہرا دی کنیزہ بنے ہیں میری عزت ہے صاحبو میرے مصطفیٰ علیہ السلام دے دیوانے ہوں الحمدللہ میرا حسن زانے ساڑیاں بیٹیاں بہناں مائیاں پہلے ہی پردہ کر دیاں تے اگوں بھی انشاءاللہ پردہ بولو پردہ کرن گے انشاءاللہ اور بازار میرے نبی فرمایا سب نال پیڑی جگہ تے سب نال چنگی جگہ اللہ دا گھر تے پیڑی جگہ وچ بیبیاں جان تے تینوں مینوں پھر کچھ تے ہوئی تے ناخن لے ہی لینے چاہیے جڑی چیز چاہیے ہوے انہوں خود پرووائڈ کرو خود لے آ کے دے تیاں نوں باہر نہ نکالو پردے وچ رہن گیاں اور پھر دیکھو نا بنانا کہ پھل ایسا ہے یہ دے اوتے چھلکا رہے گا تو مکھی نہیں بھوے گی یہ دے اوپر پردہ جڑا اتر جائے گا تو پھر مکھیاں آ کے بہن گیاں جب پردہ اترے گا تو پھر کوئی ذلیل آ کے نقصان کرے گا اس واسطے میں تے تساں اپنے ذہن اور دل میں عہد کرنا ہے کہ ایسا اپنی بیٹیاں نو پردہ کروانا ہے تو زہرا پاک دی سیرت طیبہ انشاءاللہ پہلے بھی پڑھ دیاں ہونگیاں تے اگوں بھی پڑھانی اللہ پاک حسنین کریمین دی اماں جان دا صدقہ میرے اور تواڈے حال تے رحم فرمائے تے کچھ نہ ہوئے تے مغرب دی نماز جدوں پڑھ لو تے دو نفل بی بی پاک دے نام دے پڑھیا کرو دو رکعتاں وچ تین تین واری قل واللہ شریف
اس تو بعد 111 مرتبہ لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابنہما والفاطمہ. یہ پڑھیا کرو انشاءاللہ دنیا بھی صحیح ہو جائے گی، قبر بھی صحیح ہو جائے گی، آخرت بھی ٹھیک ہو جائے گی، حشر بھی ٹھیک ہو جائے گی انشاءاللہ. اللہ پاک کی بارگاہ دعا کرو کہ ہاں جی انشاءاللہ جی رضوان جٹ صاحب اور عویس صاحب اور ماجد صاحب امانت صاحب اور جڑا جڑا بھی کوئی بے اولاد ہے تسی بس 300 باری استغفر اللہ پڑھیا کرو، خود بھی اور بیوی بھی پڑھو 300 باری استغفر اللہ تے منت مانگ لو کہ اللہ پتر دوے تے نام دا محمد احمد رکھنا انشاءاللہ اللہ پتر دے گا. اج بھی میں کال آئی ایتھوں کنگرے دے کول آن دا ریکارڈ کل کر رہے ہیں تو اللہ رب العزت نے اس جنے نو بھی بیٹا عطا کیتا ہے تے میں فون کر کے کہندا ہے لو بابا جی محمد احمد صاحب آ گئے ہیں جی. تے انشاءاللہ سجدہ دا صدقہ حسنین کریمین اس جوڑی دا صدقہ زہرا دی جوڑی دا صدقہ اللہ پتر دے وے. جنہاں کول پتر کوئی نہیں تے جنہاں کول پتر ہیں اللہ رحمت والی بیٹیاں بھی دے دے. لوکی آندے نے جی تے دھی نہ ہوے انہوں تے رون والا بھی کوئی نہیں تے پتر تے نے دیگاں دا انتظام کر لو، تمبواں دا انتظام کر لو، فلاں فلاں فلاں. لیکن دھیاں دا پیار انہوں کھاتا اللہ رب العزت قربان علی قادری صاحب انہاں دے پتراں دی خیر فرمائے، انہاں دی بیٹیاں دی خیر فرمائے، انہاں دے والدے گرامی نوں اللہ صحت عطا فرمائے. بقیہ جتنی بھی دعاواں نے صدات علماء بیٹھے جنہاں دے ذمہ ہوئیاں میں بھی جتنا کچھ کر سکا اللہم اغفر للمؤمنین والمؤمنات. حضور فرمائے جامع دعا مانگنی ہوے تے اپنی بخشش دی منگو دعا، جامع دعا منگنی ہوے تے مسلم دی حدیث ہے اپنی صحت دی دعا منگو. یہ دوویں میں منگ دیتی ہیں. وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ. سارے دوست احباب ایتھے ہی رہنا.